نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أليس الله بأحكم الحاكمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب بالعالمين اللہ تعالی نے دنیا دا نظام چلاون دی خاطر ہر مخلوق دی اللہ نے الگ ترتیب فرمائی ہے، تمام مخلوقات وچوں افضلیت اللہ نے انسان نو نصیب فرمائی ہے، ہر جنس دی مخلوق دا اس دا ایک سربراہ ہوتا ہے، اگر کسی جنس اور مخلوق دی سربراہی نہ ہوئے او مخلوق کدی دنیا دی زندگی اصول دے مطابق نہیں گزار سکدی، بلکہ ایسی اس وچ خصائل و عادات آ جاندی ہیں کہ او اپنی جنس تو بھی تجاوز کر جاتا ہے، نکل جاتا ہے۔ مثلا یو انسان ویکھو، اگر اے بھی شتر بے مہار ہو جائے، اس دی سربراہی کرنا اللہ کوئی نہ ہوئے، تا اے انسان بھی انسانیت چو نکل کے حیوان بڑھ جاتا ہے۔ اس واسطے اللہ تعالی نے ایک نظام کائنات اس قسم دا بنایا ہے کہ جب تک آدمی سربراہی تسلیم نہ کرے اس وقت تک وہ دائرہ انسانیت وچ بھی رہ سکدا نہیں ہے۔ چلو عالمگیری یا ضلعی سطح تے یا صوبے دی سطح تے سربراہی نو چھوڑو، گھر دے اندر میاں بیوی ہن، ایک بچی ہے یا بچہ ہے یا دا ہن یا بی ہن، جتنے بھی ہن، اس گھر دا سربراہ باپ ہوتا ہے۔ باپ دی جب تک عزت قدر نہ کیتی جائے اس وقت تک اس گھر دے اندر امن سکون قائم نہیں رہ سکتا۔
چار افراد دا بھی سربراہ ایک باپ ہوتا ہے. اگر وہ اولاد باپ دی سربراہی دے مقابلے چ بغاوت تے اتر آوے تو وہ حلال دی نہیں سڑیندی. ہر بندہ آتا ہے بھئی اس تو وڈا ہی کوئی حرام دا ہو سی جڑا پیو نال متھا لائے کھلائے. سربراہی جب تک بندہ مزاجن تبعن تسلیم نہ کرے اس وقت تک وہ دائرہ انسانیت وچ رہ سکدا نہیں ہے. دس شاگرد ہن ایک استاد ہے. اس واسطے استاد نو معلم آکھیا جاندا ہے, شاگرد نو متعلم آکھیا جاندا ہے. لفظ جی فرق ہے, درجات جی بھی فرق ہے. اگر شاگرد دے اندر استاد دی اہمیت نہیں تو وہ کدی تعلیم وچ کامیاب ہو سکتا ہے؟ عزت کرے سی تو تعلیم حاصل کرے سی. تو جی استاد آکھے بھئی اے الفاظ اینج پڑھ, شاگرد آکھے تینو تکلیف ہوندی ہے تو آپ کیوں نہیں پڑھدا, تو وہ پڑھ لئی سی شاگرد. استاد ڈنڈے نو ہاتھ مرے سی تے اسی نگل حرام دیا, جے تو مینوں پھوکنا ہے تے ایتھے آیا کے لے. سربراہی جب تک تسلیم نہ کیتی جائے اس وقت تک بندہ بنیائی وچ وی رہ سکدا نہیں. اس تو تھوڑا جا اتلے سٹیپ تے جاؤ, پھر برادری دے قوم دے منتخب کرتا پنچیتی وڈیرے نمبردار ہوندے, سردار ہو گئے. برادری جڑیے چون کے ایک بندے دے سر تے پگڑی بنا چھوڑے دیے, بھائی جو چھوٹی وڈی لام کیم جو بھی ساری برادری چ ہو سی فیصلہ تو ہی کرنا. اسی طرح چلدیا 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 اللہ فرمائیندا ہے جب تک بندہ سربراہی تسلیم نہ کرے اس وقت تک وہ بندگی دے وچ نہیں رہ سکتا. کہ ساری کائنات دا حاکم کل ذات ہے تو صرف اور صرف میری ذات ہے. علیس اللہ بے احکم الحاکمی, ساری سربراہ دا حق میں کل ذات ہے تو کون ہے؟ اللہ. اولاد اگر باپ دی بغاوت تے اتر آوے انہاں دے جمنے چ شک پیدا ہو جاندا ہے, انہاں دی پیدائش مشکوک ہو جاندی ہے. پتہ نہیں یہ اپنے دے ہن یا کائے ہور دے, اپنے دے ہوے نا تے پیو دے نال بغاوت نہ کرے نا. اللہ فرمائیتا ہے تے میتھو وڈا کون ہو سی شہنشاہ, میرے تو وڈا کون ہو سی حاکم. صرف حاکم بھی نہیں بلکہ آکم, ایہو جی آکے جس کے نال دا ہور ہو سکدا ہی نہیں ہے. اللہ کریم فرمائیتا ہے یہ بندہ اپنی بندیائی وچ رہنا چاہندا ہے حاکم کل مننے تو کئی نو مننے. اللہ جدا میں رب دا فیصلہ تسلیم کر لیندا ہے, مینو حکم تسلیم کر لیندا ہے, تو پھر ساڈے فیصلے تے چلن والا بندہ تو بندہ رہا. جانور بھی ساڈے احکامات دی اگر پاسداری کریندا ہے اسا اس جو بھی او چیزاں تے نعمت انسان نو نصیب کر دینے ہیں جنہاں نو اسا شفا بڑا چھوڑے ہیں. کتا ایک نجس چیز ہے, گرمی تو نہیں پہ بولے نا, یہ میری گلاں نہیں سمجھ نہیں پی. میں یہ ایک چھوٹی جی مثال سناونی ہے, تقریر شکریر کوئی نہیں کرنی.
تے میں اس واسطے ابتدائی گلہ سمجھائیں دا پہ آن جو میں اگو جڑی آیت پڑھ کے مثال قرآن دی سناونی ہے تاکہ مسئلہ تواڈے دماغ وچ فٹ ہوندا جاوے۔ کتے وچ ایک خاصیت ہے تو نجس ہے پلی مگر مشہور ہے کتا وفادار ہوتا ہے، مشہور ہے۔ دوسری خاصیت یہ ہوندی ہے کہ اس کے اندر اللہ نے اتنی قابلیت رکھی ہے کہ اگر اس نو مالک کسی چیز تے سکھاون لگیا ڈھالنا چاہے تو کتا ڈھل سکتا ہے، کوئی چیز انہوں سکھاونا چاہے تو کتا سکھ جاتا ہے، سکھ جائے اللہ کہ اللہ شکاری کتا سکھاؤ جی اللہ تانو سکھایا، یعنی سکھن دی طاقت کتے چ ہے۔ ہر مخلوق دے اندر اللہ نے کوئی نہ کوئی خاصیت ضرور رکھ رہی ہے، ایک وکری گل ہے انسان اس نو سمجھے یا نہ سمجھے، کوئی چیز بیکار اللہ نے پیدا نہیں فرمایا۔ ایک مکھی بھی اگر اللہ کریم نے تخلیق فرمائی تو اس مکھی دا بھی دنیا تے اللہ نے ایک سربراہ ہی بڑھایا، انجے چھڑوا گی نہیں، مگر جے مکھی بھی اللہ دے حکم دے مطابق زندگی گزاری ہے تو اللہ کریم اس دا ہی ذکر قرآن مقدس دے اندر فرما چھوڑے۔ اسا تا ساری مخلوقات نالوں افضل ہے نا، اور سارے نالوں افضل ہے، ساڈے تو اچھی کوئی مخلوق ہے کوئی نہیں، دسو یار کوئی نہیں، انسان تو ود کے فضیلت علی اور کوئی مخلوق کوئی نہیں۔ اللہ کریم نے اپنی حاکمیت کا ذکر فرمایا کہ مسئلہ یہ سمجھایا ہے سارے ساری مخلوقات جو افضل تساں ہے تے توانو میں جیڑی شے وی دتی ہے سارے نالو افضل ہی دتی ہے، توانو پیغمبر سارے پیغمبراں نالو افضل دتا، توانو کتاب قرآن مقدس ساری کتاباں نالو افضل دتی ہے۔ ایک گل ذہن نشین رکھیا ہے، اللہ دا حکم جدا بھی عرش برین تو تلے منتقل ہوندا ہے سب تو پہلے اللہ دے پیغمبر تے آندا ہے، اللہ دا حکم سب تو پہلے زمین تے کہیں اوتے آندا ہے اللہ دے پیغمبر تے، اللہ دے نبی تے آندا ہے، اللہ دے نبی ول اللہ دا حکم جڑا ہے اپنی امت تے قوم دے سامنے سنا چھوڑے نا پہنچا چھوڑے نا، اسے واسطے اس نو پیغمبر آکھیا جاندا ہے، یعنی اللہ دا آیو یا پیغام جڑا ہوندا ہے وہ اپنی قوم تک پہنچا چھوڑے دا ہے۔ دنیا کی کئی مخلوق اگر اپنی سربراہ نال سربراہی نال بغاوت کرے تو اس قوم دا وجود ہی مٹ جانا ہے، اپنی اس جنس جو بھی تجاوز کر جانا ہے، جڑا اللہ احکم الحاکمین دے حکم دی بغاوت کرے سی او بندہ بھی بندیائی دی لسٹ وچ رہ سکدا نہیں۔ اوہا ربک الی النحل، حکم فرمایا تیرے رب نے الی شہد مکھی نو، اللہ نے حکم فرمایا مکھی نو، ترے چیزاں دا اللہ نے حکم فرمایا، پہلا حکم
ان اتخذی من الجبال بیوتا. تُو اپنا گھر بناونا ہے تے پہاڑاں تے بناونا ہے. من الجبال جبال پہاڑاں تے بیوتن اپنے تو گھر بناونے ایک ٹھکانا. دعا وامن الشجر درختاں دے اُتے تو اپنا گھر بناونا ہے. کتنے ہو گئے؟ دو. تریا ومما یعرشون اچیاں اچیاں بلڈنگاں دی چھتاں نال گھر بناونا ہی. اتنے ٹھکانے لگا تھے. اللہ کریم فرماندا ہے اساں مکھی نو حکم فرمایا انا ترے ٹکانے تے تو اپنا ٹکانا بناونا ہے گھر بناونا ہے. پھر ہن صرف انے گھر بناون نال گھر وسدے نہیں بلکہ اگلا کام تو کیڑا کرنا ہے. سم کولی من کل سمرات پھر پھلاں دے وچوں رس چوسنی. رس کنے چو؟ سمرات پھلاں وچوں. اپنے ایمان نال دسے آئے جٹو کدی ماکھی دی مکھی نو ٹٹی تے بیٹھے ہویا بھی کدی ویکھے ہی نہیں؟ گوبر بیٹھے ہوا کدی ویکھے ہی نہیں؟ موتر والی جاد اتنے مکھی نو باندھیا کہیں ویکھیا؟ اللہ کریم فرمانا سم کلی من کل سمرات تو پھلا دچوں رس چوسنی. پھل کھانے تے والا گلا کم کے کرنا ہے. اللہ فرماندا فصلو کی سبل رب کے زلولا جتھو تک تیرا دل کرے. اے ایسا تینو پابندی نہیں لیندی کہ وستی خلیفے جو تو بیٹھی ہے تا ایسے جو باہر نہ پہ نکلے نا. بے شک وستی اللہ بخش لگی وان. بے شک تینو قریشی موڑ تک بھی جاونا پہ تا چلی جاؤ. بے شک تینو جنگلا دے اندر جاونا پہ تا چلی جاؤ. تینو کوئی روک ٹوک نہیں مگر میں اللہ دا حکم ہے جتھو تک تیرا دل کریں پرواز کر ون. مگر ایک گل دا خیال کرنا ہے رس چوسنی کتھو لینی؟ بولو نا. رس چوسنی کنا وچوں پھلاں وچوں. اینا چیزاں دی پابندی تو کر تے ول اساں کے نتیجہ کڈنا ہے. یا خروج من بطونہا شراب مختلف الوانہ فی شفاء. اللہ کریم فرمائیں دے جد تو ساڈے حکم دے مطابق چلنا ہے اسا ول کے نتیجہ کڈنا ہے. تیرے پیٹ چول اسا اس چیز نو کڈنا ہے جیڑی لوکاں واسطے اسا شفا بنا چھوڑی ہے. ہوں میرا خیال ہے تھوڑی جی دو ورکا پرت کے تے سمجھائیے جا. یہ لفظی معنی دی تو سمجھ آ گئی. اللہ کریم فرمائیں تو انہ ترے جہیں تے ٹکانا کرنا ہے. کتنے جہیں تے؟ تیرا ٹکانا یا پہاڑوں میں تے پہاڑ بھی بلند ہوندے اچھی ہوندے تے درخت بھی بلند ہوندے
دیوال کوٹھے دیا چھتاں تے مینار بھی بلندیرا. یعنی کیا مطلب ہے؟ اللہ کریم فرماندا ہے او مکھی سوچ اچی رکھڑی, سوچ اچی رکھڑی ہے, جدوں اچی سوچ ہوئی تے نتیجہ مکھی نکل آون. نہیں سمجھ؟ چلو اور آسان کر کے سمجھے. اللہ کریم فرمائیں ہے میرے محمد مصطفیٰ دے وجود تے تے چیزاں قرآن بھی اتو آیا, نبوت بھی اتو آئی, تے دین اسلام بھی. بولو اے تے چیزاں رلین تے دین بنیا ہے, اے تے رلین تے رحمت بنیا ہے, اے تے رلین تے امت بنیا ہے, اے تے رلین تے مذہب بنیا ہے. جدا اے تے رل جاویں تا ماکھی نکلدا ہے, انج تے رل جاویں تا نتیجہ جنت ملدا. اللہ کریم فرمائیں جدا اے ترائے رل جاویں تا نتیجہ وال جنت دا دروازہ تیرے واسطے کھل گیا ہے. یعنی اللہ کریم نے مسئلہ اے سمجھایا ہے, او ویکھ تیرے نالوں تا ماکھی دی مکھی چنگی, جویں میں اونوں حکم فرمایا ہے اس میرے حکم دے مطابق زندگی گزارنی شروع کر دیتی ہے. سوالوں دے پیٹ چو او رس کڈی جڑی ساری دنیا واسطے شفا بڑا چھوڑی ہے. چلو ایک اور مسئلہ بھی سمجھو. آیت میں یہ اتنا سمجھاؤنی جل موک گئی, میری تقریر ختم ہو گئی. ترائے گھنٹے جنریٹر دا سوچ مہینوں نہیں لگا. چلو خیر توجہ کرو. اللہ کریم نے فرمایا او رب کا اعلان نحل. اسا مکھی نو حکم فرمایا. اللہ کریم نے یہ مثال دے کے سونے محمد کریم دی امت نو مسئلہ ایک سمجھایا. جیڑے بندے دا تعلق توجہ کریا, جیڑے بندے دا تعلق انہاں ترائے چیزاں نال پیدا ہو جائے, میرے محمد کریم دی نبوت نال, میرے محمد مصطفیٰ دی سنت نال, انہاں دوہاں چیزاں دا محور تے مرکز بن کے آیا ہے, تے میں اللہ دا قرآن بن کے آیا. جنہاں دا تعلق قرآن نال پیدا ہو گیا, جنہاں دا تعلق میرے محمد دی سنت تے سیرت نال ہو گیا, میرے محمد رسول اللہ دی نبوت اور رسالت نال ہو گیا, او جیویں اے تے چیزاں دی پابندی کرن والی ماکھی دی مکھی دے پیٹ چوں اللہ کریم نے شفا اس نو بنایا ہے. انج اللہ کریم قرآن دے بارے بھی فرمائندا ہے, وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین. انہ چیزاں دی پابندی تو چکر تے میں اللہ قسم چاہ کے آتا پیا وا, اس قرآن نو ہی تیرے واسطے میں اللہ شفا بنا چھوڑنا ہے. مگر جیویں ماکھی دی مکھی تے چیزاں دی پابندی کرندی ہے, او دے پیٹ چو نکلن والے ماکھی نو اسا شفا بنینے آئے, انج تے چیزاں دی پابندی تو چکر تے اس قرآن نو ہی تیرے واسطے میں اللہ شفا بنا چھوڑنا. لوگ اگے چھوٹے لا سن دے ہاسے میں لوگ جڑا ان کر کے تر تو ماکھی در ویکھے یا انگل کرے نا تو ماکھی اڑ کے لڑ پاؤں سارا. ماکھی اے جڑا وڈا ہوندا یا چھوٹا ہووے کدی غور نال جٹھا کرو, اس ماکھی دا ایک سربراہ بھی ہوندا ہے, ایک گولڈن پرا والا ہوندا ہے,
وہ جڑا انہاں دا سربراہ ہوندا ہے وہ چھتے دے باہرو پھردا رہے پھردا ہے تے کبھی تجربہ کریا ہے جڑے درخت اتے ماکھی لگا کھلوتا ہوئے یا جڑی جہاز اتے ہی ہوئے اس کے تلے وکھیا ہے تو انہوں کی مکھیاں موئیوں ہی بھی نظر آ سکے کری ویکھے نے تے کدی سوچے نے جو یہ کیوں موئیوں ہی پئی ہیں تلے ہوئی نہ سوچے جی نقشے اللہ صفحہ ہستی تو مٹا چھوڑے جتنی اقوام دتے عذاب الہی آیا ہے انہاں دا سبب ہی وہ بنیا ہے کہ انہاں نے حاکم کل دی سربراہی دا انکار کر دیتا بغاوت کی خدا کی حکومت دے باغی بڑے اللہ انہاں نوں تے پتھر برسا کے انہاں دا کچوبر کر دیتا ہے تے جنہاں لوکاں نے اللہ دی حکومت دے سربراہی نوں تسلیم کیتا ہے وہ ڈٹھے پئے ہوئے نوں اللہ نے عزت دے ترے پوا چھوڑے خیر مکھی جڑا سربراہ ہوندا ہے چونکہ اللہ نے ماکھی نو حکم فرمایا بے تو دور دور جا کے جتھے جاویں تو جا کے پھلاں دا رس چوس کے لے آونا ہے اللہ فرمایا پھلاں دا رس کیڑی شے دا رس پھلاں دا رس گندگی دا رس او سربراہ پتہ کی کھلا کرے گا مکھی اڑ گئی ہے گئیے رس چوسن جدا لمبا سفر کر کے واپس آندی تا انجے آون نال ڈائریکٹ چھتے چ وڑ نہیں ویندی پہلے اس دی ملاقات اس سربراہ نال ہوندی او جڑا بارو پھردا کھڑا بارو مکھی آئیے ملاقات کتنی دیر دی ہوندی ہے بارو مکھی آندی اگوں سربراہ کھلوتا ہوندا ہے آون والی مکھی جڑی سربراہ نال انج ٹچ ہوندی او دے منہ دے اُتے سربراہ منہ رکھدا ہے سنگدا ہے کہ اے دے منہ وچوں پھلاں دی رس دا ذائقہ ٹھیک ہے یا غلط جے کر غلط تے گندا ذائقہ ہوئے تا سربراہ اوری مکھی جی یوراں دا سر مروڑ چھڑیندا ہے او جڑی موئیاں پئی ہوندی او سربراہ مروڑ کے سٹی پیو او سمجھان دی پئی نے اے ذائقہ قرآن نال ملدا کہ نہیں ملدا اے حلال یا حرام اے اے سود جو کھاندا پیا اے دا ذائقہ قرآن نال ملدا یا نہیں ملدا مشرک دی کٹھی جو پیلی بیٹھا اے دا ذائقہ قرآن نال ملدا یا نہیں ملدا رشوت جو کھاندا پیا اے دا ذائقہ قرآن نال محمد دی سنت نال ملدا یا نہیں ملدا اے مسلماناں دا سربراہ بن کے آیا دنیا دتی آیا ہے تا اللہ دا قرآن بن کے آیا ہے محمد الرسول اللہ قرآن پڑھ کے سناون والا دنیا چھوڑ کے تر گیا ہے مگر اللہ دا قرآن تا دن قیامت تڑی موجود ہے اللہ کریم فرمائیں دے ذرا کہ مسئلے والے جاونا ہوئی ٹچ تا ہویا کر قرآن والے مردیاں تے جو ڈٹھا پیا پہلے ٹچ تا ہو قرآن نال او یاروی تے جو ڈٹھا پیا پہلے ٹچ تا ہو قرآن نال اے جڑا مویا تے سنن تے نہ سنن تے جھگڑے پائی کھلوتا ہے پہلے تعلق تا پیدا کر قرآن نال جدا قرآن کو لوئے سے قرآن تینو زکاہ دیونا ہے لا لا یسمعو دعاکم ولو سمعو مستجاب
جابو لکم ویوم القیامت یغفرون بشرککم یوم القیامت یغفرون بشرککم یوم القیامت یغفرون بشرککم ولا ینبئک مثل خبیر لا وهم يخلقون أموات غير أحياء لا تسمع الموتى لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعاء إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين لا تكبير قرآن کو لو زیکا لیسی تا قرآن دا پہلا زیکا ہی لا تو شروع ہوتا ہے کتو شروع ہوتا ہے اللہ کریم فرمائیں دائے مکھی دے منہ دا سیکا غلط ہوئے اس نو سربراہ ران دیندہ تو بھی انجے مشرب کی کتھی کھاندہ رہے ہو انجے حرام کھاندہ رہے ہو شرابہ پیندہ رہے ہو سود کھاندہ رہے ہو جویں او مکھیاں دا سربراہ ریایہ دا گندہ سیکا دیکھ کے برداشت نہیں کریں دا انجے دن قیامت دے تیرے منہ جو اگر گندگی آئی اسا وی تینو مار کے جہنم وچ ٹھوکرا ہے کدی رحمت دی ہوا بھی نصیب رہی ہو چلو ایک اور مسئلہ سمجھائیے گل تو ہے نا اوہا ربک الی النحل مکھی بھی اللہ دے حکم دی پابند ہے اللہ نتیجہ کے کیتا ہے فیہ شفاء للناس نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کو ایک صحابی آیا آن کے آخر لگا یا رسول اللہ میرے بھرا دے ڈھڈ وچ وڈی پیڑ ہے درد کھاندا پیا اللہ دے محبوب نے فرمایا ونج اس نو ماکھی دا شربت بنا کے پیوا کیڑی شاید آ شربت بنا کے پانی رلا کے شربت بنا کے اس پیوایا ول آیا کہن لگا یا رسول اللہ او تے درد ہور وٹھ گئے